پنجابی نوں زندہ رکھن آلیاں چ اک ناں سانوں حسین شاد ہوراں دا وی لبھدا اے۔ اوہناں ڈرامے لکھے، کہانی لکھی، کالم کاری چ ناں کمایا تے براڈ کاسٹر دے طور تے وی اپنا ناں اچا کیتا۔ حسین شاد 1936 چ ریاست کپورتھلا چ پیدا ہوئے۔ مڈھلی تعلیم گورنمنٹ ہائی سکول ہوشیارپور توں حاصل کیتی تے پاکستان بنن تے ہجرت کر کے لاہور آ وسے۔ پنجابی فاضل کرن توں بعد اوہناں ادب تے صحافت دا میدان چنیا۔ حسین شاد چونکہ پنجابی دا شاعر وی سی اور پنجابی دا جنگ چ اک کالم وی لکھدے سن ریگولر۔ جدوں میں روزنامہ بھلیکھا کڈھیا تے اس دور چ میری ایہناں نال ملاقات ہوئی اور ایہناں بڑی خوشی دا اظہار کیتا کہ پنجابی زبان دا کوئی اخبار معرض وجود چ آیا اور اودوں ہی ابتدا ہو گئی ایہناں نال دوستی دی۔ لیکن جدوں اوہناں نال دوستی ہو گئی تے فیر محسوس کیتا کہ اوہ ادبی دنیا چ بہت وڈا ناں سی۔ اوہدیاں صلاحیتاں، اوہدیاں خوبیاں دا اگر تذکرہ کیتا جائے تے بہت اک لما سفر ہے۔ لیکن اوہنوں تسی اگر بطور شاعر ویکھو گے تے میں سمجھنا کہ اوہناں دی شاعری بڑی خوبصورت شاعری ہے۔ اوہناں دے کئی دیوان وی شائع ہوئے اور اوہناں چھوٹی بحر چ بڑی خوبصورت شاعری کیتی۔ حسین شاد ہوری دھیمے مزاج دے محبت خور انسان سن۔ مٹھے لہجے چ گل کرن والے حسین شاد نوں جیہڑا سندا، اوہناں دا ہو کے رہ جاندا۔ اوہناں جتھے ادبی میدان چ اپنا آپ منوایا، اوتھے ہی لوک اوہناں دی شخصیت دے وی گرویدہ ہو جاندے سن۔ حسین شاد صاحب درمیانہ جیہا قد، پتلے دبلے، جیہڑا کہ ساری زندگی اوہناں دا اوہ نقشہ نہیں بدلیا۔ آخری دم تک، آخری ساہواں تک اوہناں دا اکو ہی نقشہ رہیا۔ لیکن شاد صاحب نوں پہلی دو، تن، چار دفعہ ملاقاتاں، کیونکہ میرا اکثر فیر ریڈیو اور ٹیلی ویژن تے جانا ہوندا سی ایز اے پبلسٹی تے، تو اکثر ملاقات۔ لیکن شاد صاحب دے بارے چ ایہہ چیز جدوں پتہ لگا کہ شاد صاحب ایہہ کہانیکار نیں، ڈرامے لکھدے نیں اور بڑے اچھے پنجابی دے ڈرامے بیسیکلی اوہ لکھدے نیں۔ بہرحال فیر اوہناں نال سلام دعا ہوئی۔ فیر اکثر بعض اوقات، اچھا، چونکہ اوہ آرٹسٹاں دے وی دوست سن، کئی آرٹسٹ وی سی، چھوڑ کے ایسے لکشمی چوک آنا تے اوتھے ٹردے ہوئے ٹی وی توں فارغ ہو کے تے لکشمی والے جانا تے اوتھے وی ملاقات ہو جانی۔ اور فیر میں اپنا دفتر وی، اک دو دفعہ میرا دفتر سی اوتھے، راشد محمود صاحب ہوراں دا وی دفتر سی، اوتھے وی اک دو چار ملاقاتاں سی، آؤ جی شاد صاحب اوتھے بیٹھنے آں، اوتھے کم۔ لیکن شاد صاحب اک نہایت شریف انسان، اور انسان ہوندا ہے کہ قباحتاں تے بہت ساریاں بندیاں چ ہوندیاں نیں، لیکن کجھ لوک فن دے نال نال ہوندیاں وی نیں، لیکن کجھ لوک ذاتی طور تے بڑے، اور اوہناں نوں لباس دے حوالے نال وی ماشاءاللہ شاد صاحب بڑا صاف ستھرا لباس پاؤندے سن، اور اوہناں نوں میں کدی وی کسے دی برائی کردیاں میرا نہیں سنیا۔ بہرحال، ایہہ تے اوہناں سن تے اوہناں دی۔ اس توں بعد فیر میں کراچی چلا گیا۔ جس میں کراچی توں واپس آیا کجھ 2-4 سال دے بعد، تے اس میں شاعری دے میدان چ آ گیا تے میری ملاقات ہوئی حسین شاد صاحب۔ تے مینوں کہن لگے، اودوں اوہ جنگ اخبار دے وچ راوی رت دے حوالے نال اک کوارٹر پیج ہوندا سی، اوہدے تے لکھدے سن۔ یار تیرا بابا، میرا تیرے تے قرض ہے تے میں جنگ چ تیرے بارے کجھ لکھنا ہے اور چھاپنا۔ بہرحال اوہناں نے میرے نال کجھ گل بات کیتی وی اور اوہ جنگ چ چھپیا۔ اس زمانے چ، بس بڑی دیر دی گل ہے، اودوں پنجابی جنگ چ چھپدی سی، اج نہیں، لاہور دے جنگ۔ بہرحال ایہہ وی ساڈی بدقسمتی ہے کہ لوک اگے جاندے نیں تے اسی پچھے آ رہے ہاں۔ بہرحال اس توں بعد فیر میں کراچی آؤنا تے فیر بٹ صاحب دے دفتر، بھلیکھا دے دفتر، اور پچھلے دناں چ تے فیر اوہناں نال مرن توں پہلے، مطلب کہ مینوں وی 10 سال ہو گئے لاہور چ آئے نوں، اور اوہناں نال فیر اکثر فنکشناں چ، پروگراماں دے وچ اور ساریاں چ وچ ملاقاتاں ہوندیاں رہیاں۔ بٹ صاحب دے دفتر بیٹھدے سن اوہ، اور میرا خیال ہے کہ جنا خلوص بٹ صاحب نے وی اوہناں نوں دتا ہے، اور ایہہ دوستی دا حق حسین شاد صاحب دے بعد، مرن توں بعد جیہڑا دوستی دا ایہناں نے حق ادا کیتا بٹ صاحب نے، میرا خیال ہے کہ شاید ہی بہت گھٹ لوک کردے نیں۔ حسین شاد نے شہر تے سفنے، تیریاں گلاں فیر کراں گے، دلبر دلدار، پیار سزا، جگنو تارے تے سامنے بیٹھ کے رونا جیہیاں شاہکار کتاباں لکھیاں۔ اک دیہاڑے پنجابی ادبی سنگت دے اجلاس وچ راجہ رسالو تے حسین شاد ہوراں نال ملاقات ہوئی۔ انتہائی شفیق انسان۔ اسیں کہانی دے حوالے نال اوہناں نوں اک معتبر ناں منیا سی تے ساڈے اندر ڈر وی سی بطور پڑھیار کہ یار اوہ پتہ نہیں کی کہن گے سانوں، لیکن اوہ اینے پیار کرن والے۔ اودوں اسیں وی کچیاں پکیاں کہانیاں لکھ رہے ساں تے اوہناں نے سانوں سائیڈ تے لجا کے کہیا کہ بیٹا، کہانی لکھدے جاؤ، پنجابی نوں نویں خون دی لوڑ اے۔ ایہہ اوہناں نال پنجابی نال محبت دی اک نشانی نظر آئی۔ فیر اوہناں نے اپنی حیاتی دا آخری ساہ وی جیہڑا لیا، اوہی پنجابی نال محبت دا ثبوت دتا۔ حسین شاد ہوراں دی صحافتی زندگی دا جائزہ لئیے تے اوہناں روزنامہ جنگ چ پنجابی کالم راوی رت لکھیا۔ اوہ دو پنجابی اخبار روزانہ وار بھلیکھا تے خبراں دے ایڈیٹر وی رہے۔ بطور دوست اگر حسین شاد نوں ویکھنا ہوئے تے میں سمجھنا کہ اوہ بہت اچھا دوست سی، بہت اچھا ساتھی سی، ہمدرد سی، رفیق سی، اور اوہنوں کسے وی پہلوؤں توں اگر جج کیتا جائے تاں اک بہت وڈا انسان سی۔ میرے نال دوستی دا اوہدا سلسلہ سالاں تے محیط سی، اور بھلیکھا دا دفتر اوہناں the second دفتر ہوندا سی۔ اوہناں دی ریگولر بھلیکھا چ حاضری اور بھلیکھا واسطے کم نوں ویکھنا اوہناں دا شغل سی، اور ایہہ سارا کجھ دوستی دے ناطے کردے سن۔ اور میں تے اوہناں دیاں یاداں دے حوالے نال میں سمجھنا کہ کئی کتاباں لکھیاں جا سکدیاں نیں اوہناں دی گفتگو تے، اوہناں دے کردار تے، اوہناں دے عمل تے، اوہناں دے فن تے۔ تے میرا تے اوہناں نال جذباتی وابستگی سی، اور میرے نال والی کرسی تے بہندے سن، اور میں ہمیشہ جدوں اوہ نہیں سن ہوندے تے دوست مذاق کردے سن کہ نال والی کرسی والا بندہ کتھے؟ اوہناں نوں ادبی خدمات دے بدلے مسعود کھدر پوش تے پی ٹی وی ایوارڈ سمیت بے شمار اعزازات ملے۔ حسین شاد ہوریں 19 فروری 2017 نوں دنیا توں کنارہ کر گئے۔